بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو, امید ہے سب دوست سب بھائی خیریت نال ہو دے. دوستو میں عمران اسلم وڑیچ, تسی ویکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی. دوستو سب تو پہلے جڑے دوست نویں ہو اپنے چینل نو سبسکرائب کر لو تے بیل آئیکون دا بٹن دبا لو تاکہ تہاڈے تک ساڈے سب جانوراں دی ویڈیو پہنچ دیا رہن. دوستو امید کرنے ہیں کہ تہانوں ساڈے جانوراں دی ویڈیو اچھیاں لگدیاں ہوندی ہے, جانور وی اچھے لگدے ہون دے. دوستو اج گاواں دو تے بہت جائز تے مقول قیمت وچ اگوں لینے دینے دوستو نصیب نے. گاواں اج آئیاں نے, گاواں دی ذرا پوزیشن ڈاؤن نے تے انشاءاللہ دیہاڑ دو بعد ویکھو گاواں دے رنگ. کیونکہ دوستو جدہ ڈنگر گڈی وچ آندے نے جاندے نے ٹور کے لیا وی یا گڈیاں دے ابل تے زیادہ تر گڈیاں تے لیاندے نے, حاجی وی وڈیرے نے ٹورن, انہاں کولوں نہیں ہوندے ڈنگر تے اتنی دوروں پھر ہن مال نہیں ٹردا تے بابے جی نے تے چلو انہاں وی کردے پے نے تے بڑا ہے. تو مثال دے طور تے گل تاں پیا کرنا, گل سمجھانے دا مقصد ہے ہوندا ہے کہ انشاءاللہ اللہ کل, کیونکہ ارشد صاحب دے جانور گئے سن, انہاں کہ عمران پئی دو دن پہلے گاواں دی پوزیشن ہور سی جس ٹائم گئیاں نے تے ہور سی. میں کہ دو دن ریسٹ کیتی کھادا پیتا رجیاں نے تے ماشاءاللہ گاواں دے تھن چڈے ویکھو تے بڑی جائز قیمت تے بہت مقول قیمت. امید ہے کہ دوویں گاواں کسی ایک ہی گھر کول ٹر جان تے بہت فائدے رہ جائے وہ بندہ, کہ ایک ہی کرائے تے ایک ہی پیسے تے بڑی جائز قیمت گوال والیاں تے گھر رکھن والیاں گاواں تے کراس گاواں دوویں. دوجی دا رنگ بڑا ہے دوستو, لیکن کراس گاں تھن تو پتہ لگ جاتا گاں دے ہمیشہ. گاں دا تھن موٹھا والا مجھ والا تھن ان شاء اللہ حاجی انہوں نے میں کہا سی گاواں تو مسیل تھا انہیں تے تھڑا چڑھا تے بھی ہاتھ ماریو گاواں تے وہ ان شاء اللہ پتہ وکھان تے تھانوں وہ بھی. تے دوستو جانور تہانوں پسند آتے ہیں, ویڈیو لائک کر دیا کرو, یقین کرو بہت خوشی ہوں. باقی ہوں نصیب لینے دینے نصیب ہوں نے دوستو, محنت پوری کرنے ہاں تے لائک حق بنتا ہے تو تے اچھا جہا ایک کمنٹ کر دیا کرو جی دوست کر سکو. تے باقی گلیں دوستو نصیب دی ہوندیاں نے, انشاءاللہ دے ہاڑ دو روگیاں تے انشاءاللہ گاواں دے رنگ تسی ویکھو دے. تے باقی انہاں دی ڈیٹیل وی آ جیو, میں کہا دی تھوڑی تھوڑی ویڈیو بنا کے ٹوری, وہ بھی انہاں ٹوری ہوئی میں نال لا دیا اینڈ تے دوواں گاواں دی, دوویں گاواں دوستو سون والیاں نے. تے انشاءاللہ میں پھر بھی پوری کوشش کراں تے جڑے دوست میرے نال رابطہ کر دیو, میں تابے دار ہاں دوستو تے جنہاں کو میرے کول ہو سکیا میں انشاءاللہ کراں دا, حاضروں کول ہور وی نویں ڈسکاؤنٹ. تے باقی گلاں دوستو نصیب دیاں نے, بہت شکریہ بہت شکریہ یار, جن کو تسی عزت دے رہے ہو جن کے تسی سپورٹ کر رہے ہو یقین منو کہ بہت اچھا لگتا ہے. تے اسی تہاڈے شکریہ ادا کرن واسطے ساڈے کول الفاظ نہیں نے دوستو. تے امید ہے جانور تہانوں پسند آن دے دوستو. دوستو اج ایک ساڈی گھر والی گاں وی بولی سن, علاقے رنگ گھر دی وہڑ دوستو سوئی تے وچھی دیتی سو وہ بولی. تے دوستو یہ جرسی وہڑ مگر پھردی پی ہے, یہ بھی برائے فروخت ہے. اے وہڑ سامنے تہاڈے بالکل ہے وہڑ جرسی پہلن وہڑ دے منہ چ دو دند دے, 2 لاکھ روپیہ دی قیمت جی دوستو. تے دوجیاں گاواں دوستو کار دیاں, اے گاں جی دوستو. تے انشاءاللہ دیہاڑ دو بعد جی بالکل سیٹ ہو جائے جی, فٹ ہو جائے جی, دیہاڑ دو بعد پوزیشن ویکھو گاں دی. کراس گاں بڑا تھن چڈے والی گاں دوستو, تو بڑی جائز قیمت چ گاں ہے. تو گاں یہ موٹی تازی نہیں جی ہونی چاہیے, لیکن دو ہزار دو سیٹ ہو جائے گی فٹ ہو جائے گی. تو دوستو لسی ذات نہیں ہوتی, ڈنگر اچھا ہوئے نسل والا ہوئے تھن چڈے والا ہوئے تھن چنگا ہوئے گاں کول سانب لینا, یقین منو گاں مائی نو 2 مہینے سانبیا ہوئے گاواں مجھے سوتر جاتی ہے دوستو. دوستو یہ ڈنگر کی مثال ہیرے کی, جی ہیرا جنہ تراش ہونا قیمتی ہوں جی. تو گاں کو ویکو تھن چڈا تو نہیں لے کے سار تھی گاں چڈا لے آ جی. تو اگر میں چوکھیاں دیا گلان کراں لوڑ کو نہیں میرے دوستو, تو جی بڑی جائز جی قیمت گاں ہے, بہت جائز قیمت تو روز ہے وہ جی جائز قیمت گاواں نہیں آدی میرے حساب سے. تو دوویں گاواں بڑی جائز قیمت نے. تو یہ دوستوں پیچھے نوید گجر کی گاں کھلی دوستو, وہ بھی انشاءاللہ کل لوڈ ہو جائے یا پرسوں. باقی راؤ سمی اللہ کے جانور علی کھلے نے, اور کوئی دوستوں کے جانور علی کھلے نے ساڈے کول. تو اللہ کرے تو انشاءاللہ سب دیا مانتا اللہ دے, اللہ دے کرم و فضل نہ انشاءاللہ سب دی مانتا پہنچ جان دی جی, اللہ پاک بہتر کرے دوستو. یہ کیا ہے گاں جی, تو انشاءاللہ انہاں کھول دیتا ہے واڑے دے وچ, پھرن پانی شانی کھان پین جو دل نے کرن دوستو اپنی مرضی نال. دوسرا سونا جناب جی ٹھیک ہوگا جناب, کم سو کم پانچ
6 دن لے ہوئی تھی 7 دن ہفتے دے اندر اندر ہفتہ تقریباً ہفتہ تقریباً ہفتہ سوندی میں تے ماشاءاللہ بہت اچھی ہے اے اج تائی تھوڑی کچی ایتھے ماشاءاللہ ماشاءاللہ ٹھیک ہو جی ہفتے دی چھوٹی جی فائنل جی ڈیمانڈ جی جی بالکل چھوٹی جی تے اوکا فائنل دی ڈیمانڈ 1,55,000 دا جی 1,55,000 جی ٹھیک ہو جناب ساڈی لوکیشن ہے جڑا سرگودہ سرگودے دا چھوٹا جا شہر ہے جناب جاوریاں جاوریاں دے نال ساڈا گاؤں ہے جناب حیات پور رابطہ نمبر ہے جناب حاجی محمد اسلم بڑائچ 0341-692-3205 0399-63-690 سب دوستوں نو بھائیوں نو بچیاں نو گزارش ہے کہ ساڈا مویشی منڈی ٹی وی چینل ضرور لائک کریا کرو ہر وقت تہانوں نئے تو نیا اچھے تو اچھا ڈنگر دیکھنے واسطے خریدنے واسطے ملے گا بہت شکریہ السلام علیکم ماشاءاللہ ویکھو جی ساو ویڑی جی شیخ صاحب تسی ویڈ دکھا رہے ہو جی ماشاءاللہ صاحب بسم اللہ کراں ویڈ دکھا رہا ہوں ماشاءاللہ دیکھو ویڈ ہو جی ٹھیک ہوے جناب فریدین کراس اچ ہے فریدین سائیوال کراس ہے جناب فریدین سائیوال کراس تے تقریبا ہفتے تک ہفتے دے اندر اندر تقریبا جڑا نہیں ماشاءاللہ ایتھے بنوے جی تے ہیدو دے کم ویکھن دی بچہ بوے وڈا پوے نکا پوے ویکھو جناب جو ساؤ دی نسل ویکھو بہت اچھی تو اچھی تے بہت خوبصورت جتنی آکھیے مال جانوار علاقے چ لے آنا گڈیے تے ہوے کوئی تھکاوٹ مکاوٹ ہوندی تے کل تائی تے ماشاء اللہ ہور رنگ چوسی جناب تے دی چھوٹی جی فائنل دی ڈیمانڈ چھوٹی تو چھوٹی دی ڈیمانڈ ہے جناب 1,50,000 روپیہ جی ٹھیک ہوگا جناب فالٹو ایسا منگنے ہی نہیں ڈیمانڈ منگتے رہو یہ لوکیشن ہے جناب ضلع سرگودا سرگودے دا دوسرے تو تیسرا سورے دے جی ساڈی لوکیشن ہے جناب ضلع سرگودا سرگودے دا چھوٹا جا شہر ہے جناب جاوریاں جاوریاں دے نال ساڈا گاؤں ہے جناب حیات پور رابطہ نمبر ہے جناب حاجی محمد اسلم بڑائچ 0341-692-3205 0399-63-690 سب دوستوں نو بھائیوں نو بچیاں نو گزارش ہے کہ ساڈا مویشی منڈی ٹی وی چینل ضرور لائک کریا کرو ہر وقت تہانوں نئے تو نیا ڈنگر اچھے تو اچھا ڈنگر دیکھنے واسطے خریدنے واسطے ملے گا بہت شکریہ السلام علیکم ماشاءاللہ تے سن دے آئی صاحب ماشاءاللہ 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 جی جویں کھلی ہوے ہن ہن کھلی ہے